بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، کداں او تسیں سارے؟ ودھیا او؟ لو جی، رب سوہنا تہانوں سلامت رکھے، شاد روو، آباد روو، ہسدے روو، وسدے روو۔ نویں شاعری نال تمنا تہاڈی خدمت وچ حاضر ہو گئی اے تے اج فیر اک تازہ غزل جو میں اپنے ناظرین دی نذر کرن جا رہی آں۔ توں ہوویں ادا میرے لفظاں دی تحریر بن کے، توں ہوویں ادا میرے لفظاں دی تحریر بن کے، متھے اتے لکھی ہوئی تقدیر بن کے۔ ہتھ اچ کاسا تے کن اچ مندراں، ہتھ اچ کاسا تے کن اچ مندراں، جوگی آیا اے در تے فقیر بن کے۔ آ سامنے تے دے دیدار، آ سامنے تے دے دیدار، تخت ہزارے دے رانجھے دی ہیر بن کے۔ تینوں تکدیاں تکدیاں حیاتی مک جاوے، تینوں تکدیاں تکدیاں حیاتی مک جاوے، کھچ ساہواں نوں ساہواں دی اخیر بن کے۔ رب جوڑدا اے لیکھ اسماناں تے، رب جوڑدا اے لیکھ اسماناں تے، لگ سینے توں سجنا دلگیر بن کے۔ توں ہوویں ادا میرے لفظاں دی تحریر بن کے، متھے اتے لکھی ہوئی تقدیر بن کے۔ لو جی، ایہہ تاں سیگی تمنا دی شاعری۔ تسیں میری ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا اے، لائک کرنا اے، کمنٹس کرنا اے، بیل آئیکن تے پریس کرنا نئیں جے بھلنا۔ تے جناب، جنہے ہجے تک تمنا دے چینل نوں سبسکرائب نئیں کیتا، اوہ سبسکرائب وی ضرور کرے اور دعاواں دے وچ ہمیشہ دی طرح تسیں تمنا نوں یاد رکھیو۔ رب راکھا۔